آیا اے میرے اللہ دے حد اندر ہے کسی نو ماڑا بنائے اللہ کسی نو تگڑا بنائے. امیری غریبی اندر فضیلت نہیں ہے بلکہ فضیلت والا وہ انسان ہے جیڑا اللہ دی عبادت کرنے والا ہے, اللہ دے سامنے جھکن والا ہے, اللہ نو یاد کرنے والا ہے. اے بہترین انسان ہے. لوگ ایویں آندے نے ہوئے او دے کول اینا آ گیا او امیر بن گیا, او دے کول اینا آ گیا او امیر بن گیا. اوے حقیقی امیری او دے کول ہے جے کول دین ہے, قرآن ہے, علم ہے, ذکر ہے, عبادات نے. اے امیر ہے, اے دنیا دا امیر ہے, اینو امیر سمجھو. ہاں اینو سب لڑدا اینو امیر کہندے ہاں جے کول دین ہے, جے کول ایمان ہے, مسلمان ہے, اللہ دی عبادت کرنے والا ہے. انہاں دے بارے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا انظروا الی من هو اسفل منکم. فرمایا کہنا دے لوگوں انہاں لوگاں ول دیکھو جیڑے لوگ تواڈے تو تھلے درجے دے, انہاں لوگاں ول دیکھو جنہاں لوگاں کول جناب اتنا زیادہ نہیں ہے تواڈے کولوں تھوڑا ہے, انہاں لوگاں ول دیکھو. جدو انہاں لوگاں ول دیکھو گے پھر پتہ کی ہے جیڑیاں تواڈے کول نعمتاں تسی انہاں دے نہ شکرے نہیں بنو گے. تواڈے کول موٹر سائیکل ہے, سائیکل والے ول دیکھو, اگے کار والے ول نہ دیکھو. اگر او دے ول دیکھو گے دل دے اندر حسرت آئے گی, تمنا آئے گی میں موٹر سائیکل دے ایک کار لئی پھردا. اور جدوں ماڑے ول دیکھو گے نا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا تواڈے کول موجود ہے تسی اے دا شکرانہ ادا کر لو گے, اے دے شکر گزار بن جاؤ گے. اس واسطے فرمایا انظروا الی من هو اسفل منکم ولا تنظروا الی من هو فوقکم. اس بندے وال نہیں دیکھنا جیڑا تواڈے تو اچے مقام تے ہوئے, بڑے منصب والا, بڑے تو بڑے منصب والا, اے دے وال نہیں ویکھنا. کیوں؟ اگر اے دے وال ویکھو گے تے جیڑیاں نعمتاں تواڈے کول نے انہاں نعمتاں دے تسی نہ شکرے بن جاؤ گے. بندہ نا بندے دے دل اندر ہرس آئے گی اے نہ شکرہ ہو جائے گا تے جدوں اللہ رب العالمین دا دیتا ہویا اے دا شکرانہ ادا کرے گا پھر اللہ رب العالمین اس بندے نو ہور عطا کر دیں گے. اللہ رب العالمین اس بندے دے اوتے اپنی رحمتاں برکتاں نازل کر دیں گے. ادھر دیکھنا حضرت انس رضی اللہ تعالی عنہ غریب گھرانے دے بیٹے نے, انہاں دی ماں دین اسلام والی ہے, اپنے بیٹے نو کول بٹھا لیا کر دی, کلمہ پڑھایا کر دی. بیٹا پڑھ اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ. بیٹے دے نال پیار کریا کر دی, نال بیٹے نو کلمہ پڑھایا کر دی. اج کل دیاں ماواں اللہ ماشاءاللہ کوئی ماں ہی نظر آئے گی جیڑی اس طرح دا پیار کرے, بیٹے نو چھوٹی عمر دے اندر کلمہ پڑھائے, او دی دین تربیت کرے, اونوں دین ول لے کر کے آئے. حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ انہاں نو کلمہ پڑھایا کر دی. بیٹا پڑھ لا الہ الا اللہ, اللہ دے علاوہ کوئی مشکل گشا نہیں ہے, اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں ہے, اللہ دے علاوہ کوئی بگڑیاں بنان والا نہیں ہے. اے چھوٹی عمر اندر اپنے بیٹے نو کلمہ پڑھایا کر دیاں سن, دین دیاں جناب باتاں سنایا کر دیاں سن. اے نہ دا خامد جاہلیت دے اندر مشرکانہ حالت دے اندر اے نہ کیا کردا اے تو میرے بیٹے نو خراب کر رہی ہیں. اے کہن دیا کر دی جو مرضی ہو جائے میں نو کلمہ سکھاواں گی, میں نو دیندار بناواں گی. کچھ دنوں دے بعد اے خامد فوت ہو گیا. جدوں اے فوت ہویا اے جناب حضرت انس رضی اللہ تعالی عنہ انہاں دی والدہ نے دیکھیا میرے پیغمبر علیہ السلام مدینے دے اندر تشریف فرمان ہے, مدینے دے اندر آ گئے نے تے میرے پیغمبر کول نا کوئی خادم موجود نہیں ہے, کوئی خدمت کرنے والا کوئی غلام موجود نہیں ہے. تے حضرت انس رضی اللہ تعالی عنہ انہاں دی والدہ نے جدو دیکھیا پیغمبر علیہ السلام دے کول کوئی خادم موجود نہیں ہے, اپنے بیٹے نو اٹھایا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر کیتا. کہن لگی یا رسول اللہ خادم قد اللہ تعالی لہ, اللہ دے پیغمبر اے میرا بیٹا انس ہے, اینو میں تہاڈی خدمت دے اندر پیش کر رہی ہاں. اللہ دے پیغمبر تسی وضو کرو
گے وضو والا پانی میرا بیٹا انس اٹھا کر کے لے آئے گا۔ اللہ دے پیغمبر تانوں کوئی ضرورت ہویا کرے گی میرا بیٹا موجود ہے یہ تہاڈی خدمت کریا کرے گا۔ اوے دینداراں دی خدمت کرانا اللہ والیاں دی خدمت کرانا او کڈے خوش نصیب والدین جنہاں دی اولاد دینداراں دی عزت کرن والی ہوئے دینداراں دے نال اٹھن بیٹھن والی ہوئے۔ کہن لگی اللہ دے پیغمبر اے تہاڈا وضو کرایا کرے گا تہاڈی ضروریات دا سامان لے کر کے آیا کرے گا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انس نو قبول فرما لیا اپنے گھر دے اندر رکھ لیا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دینے میں پیغمبر دے کول 10 سال رہا 10 سال خدمت کی ہے لیکن ایک دن بھی ایسا نہیں آیا کدے میرے پیغمبر نے مینوں چڑکیا ہوئے مینوں دبایا ہوئے کدے میرے اتے زیادتی کیتی ہوئے کدے نہیں کیتی۔ ایک دن دا ویلا ہویا حضرت انس رضی اللہ تعالی عنہ انہاں دی والدہ آئیاں آ کر کے کہن لگی اللہ دے پیغمبر اس میرے بیٹے واسطے دعا فرما دیو اللہ میرے بیٹے نو دینداری بھی عطا فرمائے اللہ میرے بیٹے نو دنیا دیاں بھلائیاں عطا فرمان۔ تے اللہ دے پیغمبر نے ایک دعا کیتی ہے میرے پیغمبر علیہ السلام نے حضرت انس رضی اللہ تعالی عنہ واسطے دعا کیتی اللہم اکثر مالہ و ولدہ و بارک لہ فیما آتیتہ اللہ اے انس نو اللہ مال دی کثرت عطا فرما اللہ اولاد دی کثرت عطا فرما۔ اللہ جدو یہ دو نے مل جاننا فرمایا وبارک لہ فیما آتیتہ اللہ جدو یہ دو نے دے دمیں تے انہاں اندر برکت بھی عطا فرمائی۔ مال مل جانا ایک کوئی بڑی بات نہیں ہے بڑے تو بڑا جناب زمیندار بن جانا بڑے تو بڑا پیسے والا بن جانا بہت کچھ آ جانا اے بڑیائی نہیں ہے اے امیری نہیں ہے بلکہ امیری اے دے اندر ہے وبارک لہ فیما آتیتہ اللہ اولاد میں اللہ او دے اندر برکت ہوئے اللہ مال ملے اللہ او دے اندر برکت ہوئے ورنہ لکھاں کروڑاں والے ایویں پھر رہے نے برکت ہے ہی کوئی نہیں لکھاں کول موجود نے لیکن برکت نہیں رو رہے نے آ سکول دے ٹیچر دیکھ لو کالج دے ٹیچر یونیورسٹی دے ٹیچر لکھاں تنخواہ روئی جا رہے ہیں بنتا ہی کچھ نہیں تے مسجد دا مولوی 10 15 20 ہزار ہے الحمدللہ برکتاں نے اللہ نے برکتاں رکھیاں نے۔ اللہ دے پیغمبر نے حضرت انس رضی اللہ تعالی عنہ واسطے دعا کی تھی اللہم اکثر مالہ اے دعا کریا کرو اللہ دے کولوں مال منگنا ہوئے اللہ دے کولوں دولت دا سوال کرنا ہوئے اللہ دے کولوں اولاد دا سوال کرنا ہوئے اے دعا کریا کرو اللہم اکثر مالہ و ولدہ و بارک لہ فیما آتیتہ اللہ مینوں مال بھی عطا فرما مال و دولت بھی عطا فرما مال و دولت بھی عطا فرما اللہ اولاد بھی عطا فرما تے اللہ جدوں یہ دونوں چیزاں دے دمیں وبارک لہ فیما آتیتہ اللہ جدوں یہ دونوں چیزاں مل جان اللہ انہاں دے اندر اللہ پھر تو برکتاں عطا فرمائی اللہ انہاں دے اندر برکتاں دا نزول پیدا فرما دیں۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ خود بیان کر دے رہے پیغمبر دی دعا نو اللہ نے قبول فرمایا پیغمبر دی دعا دا نتیجہ اے نکلیا اللہ رب العالمین نے انس نو مال اینا عطا کیتا۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینا میرا باغ سی او باغ سال دے اندر 2 مرتبہ پھل دیا کردا پیغمبر دی دعا دا نتیجہ ہے اور پیغمبر دی دعا دا نتیجہ لوگاں دے باغ سال اندر 1 مرتبہ میرا باغ سال دے اندر 2 مرتبہ پھل دیا کردا تے اللہ رب العالمین نے اولاد اینی عطا کیتی پوتے پوتیاں کہن لگے میری 100 تو زیادہ نے پوتے پوتیاں اے جناب اولاد بیٹے بیٹیاں 100 تو زیادہ تے اللہ نے عمر اینی عطا کیتی ہے اینی عمر ہو گئی ہے اینی لمبی عمر ہو گئی ہے ہن مزید جین نو دل نہیں جاندا ہن اللہ دی ملاقات نو دل چاہ رہے آئے اے پیغمبر دیاں دعاواں نے پیغمبر علیہ السلام نے دعاواں کیتیاں اللہ نے مال بھی دیتا اولاد بھی دیتی سب کچھ عطا کیتا ہے لیکن بات یہ ہے وبارک لہ فیما آتیتہ اللہ جو بھی تو عطا کرے اللہ او دے اندر برکت ہوئے بے برکتیاں چیزاں دا کوئی فائدہ نہیں جے دے اندر برکت ہی نہ ہوئے او مال دا کی کرنا اوے جے
دے اندر برکت ہی نہ ہوئے او اولاد دا کی کرنا جس اولاد اندر اوے برکت ہی نہ ہوئے اللہ دے کولوں سوال کریا کر اللہ جے مل جائے اللہ پھر اے دے اندر برکتاں عطا فرمائی اللہ اے دے اندر برکتاں رحمتاں دے نزول پیدا فرما دیں آؤ کمزوراں دے نال میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہنا دے لوگو اے دنیا دے اندر کمزور انسان جنوں اسی ماڑا سمجھنے او دے کول بیٹھنا پسند نہیں کرنے اونوں دیکھنا پسند نہیں کرنے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابغونی فی ضعفائکم فانما ترزقون وتنصرون بضعفائکم فرمایا اے میرے صحابہ میں محمد نو تلاش کرنا ہوئے انہاں غریباں دے اندر میں محمد نو تلاش کریا کرو صلی اللہ علیہ وسلم میں نہ غریباں دے اندر میں محمد تانوں ملاں گا اے نہ ماڑیاں دے اندر میں محمد تانوں ملاں گا وجہ کی ہے وجہ اصل اے وے فانما ترزقون وتنصرون بضعفائکم اوے کائنات دے لوگو اگر تانوں رزق دیتا جاندا ہے اگر تہاڈی مدد کیتی جاندی ہے تے اے غریب لوگاں دیاں دعاواں دے نال اللہ تہاڈیاں ضروریات نو پورا فرما چھڑ دینا ہے غریب بندہ دعا کرے مجبور بندہ دعا کرے اوے کدے غریباں کولوں دعا لے کر کے دیکھیا کرے ماڑیاں دے کولوں دعا کر کے دیکھیا کرے اللہ رب العالمین دی عدالت دے اندر اگر اے ماڑے دعا کر دین اے غریب دعا کر دین اللہ دی قسم اللہ ماڑیاں دیاں دعاواں نو سن لیندے نے ماڑا ہے غریب ہے انہوں ایویں نہ سمجھیا کرو اینو کون جاندا ہے اے دا تعلق ہی نہیں ہے اینو کوئی جاندا ہی نہیں ہے اے ماڑا ہے اے بس ماڑا ہی ہے اسی ماڑا کر کے اینو چھوڑ جانے لیکن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہنا دے لوگو تانوں رزق دیتا جاندا ہے ماڑے لوگاں دی وجہ دے نال او دیکھیا ہوئے گا بڑا خطرناک حادثہ ہویا بڑا خطرناک ایکسیڈنٹ ہویا لیکن لوگ کہنے لگے یار یہ بندہ بچ گیا اس بندے نو اللہ نے بچا لیا اصل مین وجہ اے وے اس بندے نے کدے صدقہ کیتا ہوئے گا جس دی وجہ دے نال کسے غریب نے انہوں دعاواں دتیاں ہون گیاں انہاں دعاواں دے نال اللہ رب العالمین نے اس بندے نو تکلیفاں دکھاں تکلیفاں ایکسیڈنٹ دے حادثات دے کولوں بچا لیا لوگ آندے نے اوے بڑی اچھی منزل دے اتوں گریا ہے لیکن گرن دے باوجود اس بندے دے ذرہ برابر بھی چوٹ نہیں لگی ہے سمجھے اگر میرے پیچھے کسے غریب دیاں دعاواں کسے ضرورت مند دیاں دعاواں کسے اللہ والے دیاں دعاواں اے غریباں دیاں دعاواں اے ضرورت منداں دیاں دعاواں اے ماڑے لوگاں دیاں دعاواں انہاں نو حقیر نہ جانیا کر انہاں نو ایویں نہ سمجھیا کر اے لوگ جڑے دعاواں دے جان اے غریب جڑے دعاواں دے جان اللہ دی قسم اللہ رب العالمین انہاں دعاواں نو ڈائریکٹلی سن لیندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرمان ایک یہودیاں دا عالم آیا آ کر کے کہنے لگا اللہ دے پیغمبر یوم تبدل الارض غیر الارض والسماوات فرمایا جدوں زمین نو زمین دے بدلے اینو چینج کر دیتا جائے گا اور آسمان نو بھی چینج کر دیتا جائے گا اے ساری مخلوقات اس دن کس مقام دے ہوتے کھڑی ہوئے گی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہم فی الظلمات دون الجسری او فرمایا او پل صراط دے قریب اندھیرے دے اندر کھڑے ہون گے بڑا سخت اندھیرا ہوئے گا اس اندھیرے اندر کھڑے ہون گے تے یہودیاں دا عالم کہنے لگیا اللہ دے پیغمبر انہاں دے اندروں سب تو پہلے پل صراط دے تو کون گزرے گا سب تو پہلے جنت دے اندر کون گزرے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کالا فقراء المہاجرین فرمایا فقیر ضرورت مند لوگ اور مہاجرین جنہ لوگاں نے اللہ دے راستے دے اندر ہجرتاں کیتیاں جنہ لوگاں نے اللہ دی خاطر اپنی جنت دیاں قربانیاں عطا کیتیاں اے او لوگ نے جنہاں نو اللہ رب العالمین امیراں تو پہلے جنت دے اندر داخل کر دین گے اے او لوگ نے جنہاں نے دنیا دی زندگی گزاری ہے
गरीबाना हालत के अंदर है कोई जनाब मन लेंदा ठीक है, ना मनदा ते तां भी ठीक है। एक दिन मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमान है, एक बंदा गुजरिया, आप अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ए मेरे सहाबा इस बंदे दे बारे तुहाडा की ख्याल है, ये बंदा किस तरह दा है, इस बंदे दे बारे तुहाडा की ख्याल है। सहाबा कहन लगे अल्लाह दे पैगंबर ये ऐसा बंदा है किसी दे कोल निकाह दा पैगाम भेजे, लोग पैगाम नू रद्द नहीं करते बल्कि कबूल कर लिया जाए। एक किसी दी सिफारिश करे, एदी सिफारिश नू मोड़िया ना जाए, एदी सिफारिश नू लोग कबूल कर लैन। एक कोई भी काम करे लोग एदे काम नू जना पूरा कर देन, कोई भी आर्डर करे एदे हुक्म दी तमील कर दी जाए। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम खामोश हो गए। थोड़ी देर दे बाद एक होर बंदा गुजरिया, मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने मेरे सहाबा इस बंदे दे बारे तुहाडा की ख्याल है, ये बंदा किस तरह दा? सहाबी कहन लगे अल्लाह दे पैगंबर ये ऐसा बंदा है, ये माड़ा हकीर बंदा, ये ज़रूरतमंद बंदा, अगर किसी कोल निकाह दा पैगाम भेजे लोग इनू निकाह वास्ते टाइम नहीं देंदे, इनू शादी दा पैगाम इधर रद्द कर देंदे ने। कोई भी काम करे लोग नहीं मनते, इदी सिफारिश ये सिफारिश करे, इदी सिफारिश नू नहीं मनिया जाता। कोई भी काम करे इहदे काम नू पूरा नहीं किया जाता। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया ये उस पहले बंदे तो ज़्यादा बेहतर है, दुनिया के अमीर तरीन इंसान तो भी ये बंदा ज़्यादा बेहतर है जिस बंदे नू लोगों ने इस वजह दे उत्ते छोड़ छड़िया। ये बंदा गरीब है, ये बंदा माड़ा है, एदी कोई सुनन वास्ते तैयार नहीं। फरमाया ये बंदा उन अमीरा नालों भी बेहतर है, माड़ा है, कमज़ोर है, कमज़ोर करके ओए लोग छोड़ जाते हैं, हकीर समझ करके लोग किनारा कशी कर जाते हैं, माड़ा समझ करके लोग किनारा कशी कर जाते हैं। ना के ना दे लोग कोई माड़ा है, ये माड़ा जनाब अल्लाह रब्बुल आलमीन ने इनू बनाया। ये माड़ा होना एदा ऐब नहीं है, गरीब होना एदा ऐब नहीं है, ज़रूरतमंद होना ये उस बंदे दा ऐब नहीं है, बल्कि ते मेरे अल्लाह रब्बुल आलमीन दे हथ दे अंदर अल्लाह किसी नू अमारतां दे देन, अल्लाह किसी नू फकीरियां दे देन, अल्लाह किसी नू गुरबत वाली जिंदगी अता कर देन, अल्लाह किसी नू फकीराना जिंदगी अता कर देन। ये मेरे अल्लाह दे हथ दे अंदर। लेकिन फकीर हो जाना, ज़रूरतमंद हो जाना, मुहताज बन जाना, बीमार हो जाना ये कोई ऐब नहीं है, बल्कि कहना दे लोगो अल्लाह दे हाँ मुअज़्ज़ज़ ओ बंदा, अल्लाह दे हाँ नेक ओ बंदा, अल्लाह दे हाँ करीब ओ बंदा जेदे अमाल ने सब तो ज़्यादा अमाल अंदर अल्लाह रब्बुल आलमीन दे करीब है, सब तो ज़्यादा। इत्थे मैं एक वाक़या बयान करांगा। कवेत दा एक बहुत जनाब अमीर तरीन बंदा, बड़े पैसे वाला, बड़ा मालो दौलत मौजूद है, लेकिन कहना दे लोगो उस पैसे नू की करना, जदों बंदे दे कोल पैसा मौजूद होए बंदा लोगां दे उत्ते जुल्म ते ज़्यादतियां करनियां शुरू कर दे। इधर मालो दौलत आ जाए, इधर लोगां दे उत्ते जुल्म करने शुरू कर दे। इधर मालो दौलत आया, इधर अपने नू छोड़ गया, इधर मालो दौलत आया, इधर जनाब अपने सके रिश्तेदारां नू छोड़ गया, इधर मालो दौलत की मिल गया, अपने बेगाने दी इस बंदे नू तमीज़ दा पता नहीं है, इनू शर्म लिहाज दा पता ना रहा। माल मिलिया है सारे नू भुल गया, दौलत मिली है सारे भुला छड़िया है, लेकिन ये बंदा ऐसा जनाब अल्लाह वाला नेक बंदा। ओए बड़े बड़े दुनिया के अंदर नेक बंदे आए ने, बड़े बड़े अल्लाह वाले दुनिया के अंदर आए ने। ये बंदा नेकी दे कम दे अंदर सब तो ज़्यादा बढ़ कर के नेकी करने वाला, नेकी दे कम दे अंदर हथ बढ़ाण वाला, कमज़ोरां दे कम आ जान वाला, गरीबां दे नाल मदद करने वाला। एक दिन इस तरह का वेला होया, ये बाहर निकलिया, एजेंसी दे कोल आया, प्रॉपर्टी डीलरां दे कोल आया, आकर के कहन लग्या मैं एक मकान खरीदना चाहना, इतने पैसे दा होए, आला तो आला होए, बहुत साफ सुथरा, बहुत अच्छा घराना, बिल्कुल ब्यूटीफुल होए। ये कहन लगे साड़ी नज़र अंदर एक घर मौजूद है, असी वो घर तेनू दिखला सकने आ, हुणे हुणे बिकन वास्ते आया है। ये कहन लग्या ठीक है मैं हाज़र हाँ, मैं वो घर लैन वास्ते तैयार, मैनू दिखा दियो, अगर मेरे पसंद आ गया मैं उन्होंने ले लवांगा, अगर मेरे
پسند نہ آیا پھر میں اس گھر نو نہیں لواں گا۔ گل طے ہو گئی، دوسرے دن دا فیصلہ ہو گیا۔ دوسرے دن اس بندے نو انہوں نے گھر دکھانا سی۔ دوسرا دن ہویا ہے، اے بندہ ٹردا ٹردا اس ایجنسی دے اندر آیا، آ کر کے کہنے لگا چلو بھائی مینو گھر دکھاؤ جیڑا گھر تسی مینو دینا ہے۔ اے ایجنسی والے اور او بھی سارے آ گئے۔ جدو گھر نو دیکھیا، گھر دے اندر ایک کونے دے اندر بیٹھ کر کے ایک خاتون اپنے چھوٹے چھوٹے بچیاں نو لے کر کے بیٹھی ہے، اپنے چھوٹے چھوٹے بچیاں نو لے کر کے بیٹھ کر کے رو کر کے دعاواں کر رہی ہے۔ دعاواں کی کر رہی ہے؟ کہہ رہی ہے حسبی اللہ علی الذی یرید اخراجنا من البیت غصبا۔ کہہ رہی ہے اللہ سونیا میرے واسطے میرے بچیاں واسطے اللہ تو ہی کافی ہیں۔ اس بندے واسطے جڑا بندہ سانو اس گھر دے اندروں نکالے گا، جڑا بندہ اس گھر دے اتے قبضہ کرے گا سانو ہی تو نکال دیتا جائے گا۔ انہیاں گلاں ہو رہی۔ اے بندے نے نا او گل سن لئی، او بی بی دیاں دعاواں نو سن لیا کہ اے بی بی اے دعاواں کر رہی ہے۔ اے دیاں جناب دعاواں سن کر کے اے پھر جلدی جلدی دے نال باہر نکلیا۔ اے پراپرٹی ڈیلر اے بھی دے نال جلدی جلدی دے نال باہر نکلیا۔ جدوں باہر آیا ہے آ کر کے کہنے لگیا یار گھر میں بعد دے اندر خریداں گا، اے معاملہ بعد دے اندر کریں گے، پہلے مینوں اے دسو اے معاملہ کی ہے؟ اے ماں بچیاں نو لے کر کے کیوں رو رہی ہے؟ اے ماں کس وجہ تو رو رہی ہے؟ اے کیوں دعاواں کر رہی ہے؟ اے کہنے لگے اے مالک صاحب گل اے وے اصل اندر اے دا خامند فوت ہو چکیا ہے۔ خامند دے دو شادیاں سن، ایک اے بیوی ہے ایک ہور بیوی ہے۔ او دے اندروں او دی بہت زیادہ اولاد سی، او دے بیٹے بڑے بڑے، او دی اولاد جوان ہے، لیکن جدوں اولاد جوان ہوئے غریباں دی کون سنن والا ہے؟ دوسری ماں دی کون سنن والا ہے؟ اے جناب اتوں نکل کے مصر دے علاقے اندر چلے گئے۔ ہن انہاں دا اے خیال ہے اس مکان نو بیچ کر کے اے پیسے آپس دے اندر انہاں نو تقسیم کر لواں گے، آپس دے اندر انہاں نو بانٹ لواں گے، پیسے تقسیم ہو جان گے۔ ہن اس طرح دا اے معاملہ اے دے دل اندر بڑا کھٹکا وجیا، یار غریب نے ضرورت مند نے، یار انہاں دے بارے کچھ سوچیا جائے۔ اے کہنے لگیا جلدی کرو مینوں پسند ہے یا نہیں پسند ہے، اے مکان دے پیسے لگاؤ، کتنے پیسے لینا چاہتے ہو؟ میں دی قیمت ادا کرنے واسطے تیار ہاں۔ انہیں جناب ریٹ لگایا، قیمت طے ہو گئی، انہیں پیسے ادا کیتے۔ کہنے لگیا کل دے وقت اندر اے دے جناب چیک نقلاں سب کچھ مینوں چاہی دیاں نے۔ تو جناب دوسرا وقت ہویا ہے، اے بندہ آیا ہے اے ایجنسی دے اندر اپنا پیسہ جمع کرا کر کے اے چیک اٹھا کر کے اس گھر دے اندر چلا گیا۔ جا کر کے جدوں اس گھر والی نے دیکھیا ہنے مالک آ گیا ہے، مینوں گھر دے اندروں نکال دیتا جائے گا، مینوں اتوں جناب نکال دیتا جائے گا، میں بیوی بچے اے بچیاں نو لے کر کے میں کلی بیویاں میں کلی کیتے جاواں گی۔ نال رو رہی ہے، نال اللہ دے نال گالاں ملائیاں۔ اللہ سونیا تو ہی میرے واسطے کافی، اللہ اس بندے دے بارے اندر تو ہی میرے واسطے کافی ہیں۔ اے بندہ کہنے لگا او بی بی او بہنا رونا، رون دی ضرورت نہیں ہے، آ میرے کو لا جا، میری گل سن لے، اے چیک پکڑ لے، اے گھر تیرا، اے چیک تیرا، اے جناب تیرے میں نامے لگا چھڑیا، اے سارا کچھ تیرا ہے۔ اے نال روئی جا رہی ہے، نالے دی گل دے اتے یقین نہیں کر رہی، اتنا بڑا گھر ہے، اتنا بڑا عالی شان بنگلہ، بھلا کیتے عورت دے نامے لگا سکدا ہے، کیتے دے ذمے لگا سکدا ہے؟ نال روئی جا رہی ہے، نال چک نو پکڑ رہی ہے۔ اے کہن لگیا بی بی بہنا میں جناب تینوں صحیح حقیقت اندر میں تینوں کہہ رہے ہیں، اے گھر تیرا، اے گھر تیرا، اے گھر تیرا۔ اے جدو اینو تمنا ہو گئی، مطمئن ہو گئی، پھر اللہ دے سامنے ہاتھ اٹھا لے۔ اللہ سونیا اس بندے نے میں ضرورت مند تے میں بیوہ دے اتے ترس کیتا ہے، اللہ تو اے دے اتے اپنی رحمتاں نازل فرما دے، اللہ اے دے اتے اپنی برکتاں نازل فرما دے۔ اے ضرورت مند ایک بیوہ، ایک ضرورت مند ایک بیوہ، ایک غریب ہوتے جناب بچے بھی موجود جنوں اینو اپنا گھر مل گیا۔ اوے دنیا دے اندر اس بندے نے اینو دنیا دا ایک گھر دے دیتا۔ اے جناب اے راوی اے جڑا واقعہ بیان کرنے والا لکھدا ہے،
ایک وقت آیا وقت نے پلٹا کھایا اس بندے نو اللہ نے اینا عطا کیتا اس بیوہ دی دعا دی وجہ دے نال اس علاقے اندر اج بھی انہاں دیاں بڑیاں تو بڑیاں فیکٹریاں چل رہیاں نے دنیا اندر بڑے تو بڑے امیر بڑے بڑے امیراں دے اندر اللہ رب العالمین نے انہاں نوں بھی جگہ عطا کر چھڑی اس واسطے کہنا دے لوگو کسی دے نال بھلا کرو گے حل جزاء الاحسان الا الاحسان جیسا کرو گے ویسا بھرو گے نیکی دا بدلہ نیکی کسی دے نال نیکی کرو گے لوگ تانوں نیکی دے نال نیکی دا بدلہ دین گے کسی دے نال خیر خائی کرو گے لوگ تانوں خیر خائی دے نال بدلہ دین گے ادھر میں کہاں میں لوگاں تے ظلم کراں لوگ میرے نال خیر خائی کرن میں لوگاں تے ظلم کراں لوگ میرے واسطے دعاواں کرن نہ اے کدے نہیں ہو سکدا اس واسطے کہنا دے لوگو امیری آ جائے جوانی آ جائے اے بڑے تو بڑا امیر ہو جانا اے دے اندر کامیابی نہیں ہے بلکہ کامیابی اے دے اندر ہے ادھر بندہ دنیا دے اندر زندگی گزارے آئے تے اتے عرش دا رحمان اس بندے تے راضی ہے دنیا دی زندگی گزارے اتنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام سالبہ بن عبد الرحمن ایک نوجوان ہے نوجوانہ دے نام میرا پوائنٹ میرے پیغمبر علیہ السلام نے اس نوجوان نو بلایا اے سالبہ فلاں کم واسطے جانا ہے فلاں کم کر کے آ جا سالبہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئے میرے پیغمبر نے اس سالبہ نو ایک کم واسطے روانہ کر چھڑیا اے سالبہ اپنے کم واسطے کم کرن واسطے راستے دے اندر جا رہے نے چل دیاں اس زمانے دے اندر اے چار دیواریاں کوٹھیاں محل بنگلے پردہ جناب گھر دے اندر اے سسٹم نہیں سی ہوندا لوگ جناب چادراں لٹکا کر کے نہا لیندے لوگ چادراں لٹکا کر کے اپنے پردے کر لیندے لوگ چادراں لٹکا کر کے اپنے پردے نو کج لیندے اے سالبہ راستے دے اندر جا رہے آئے چل دیاں ایک ایسا مقام آیا جیتے جناب ایک عورت ننگی نہا رہی ہے ہوا چلیے جدوں ہوا چلیے او کپڑا اڑ گیا تے سالبہ دیاں نظراں اس عورت دے اوتے پہ گئیاں نال کہن لگے استغفر اللہ میریاں نظراں کے دے اوتے پہ گئیاں اللہ دے پیغمبر نے مینوں کس کم واسطے گھلیا میریاں نظراں کے دے اوتے پہ گئیاں میں کتنا گناہ گار ہو گیا اوے نوجوانوں ایک نظر پئیے ایک نظر دی وجہ دے نال روئی جا رہے نے استغفر اللہ روئی جا رہے نے اللہ میرا کی بنے گا میں پیغمبر نو منہ کی جا کر کے دکھاواں گا پیغمبر دے سامنے میں کس طرح چہرہ جا کر کے دکھاواں گا روئی جا رہے نے مدینہ چھوڑ کر کے جنگلاں وال نکل گئے جنگلاں وال ٹردے جا رہے نے بڑی دیر گزر گئی ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جاؤ سالبہ نو تلاش کرو یا سلمان یا عمر جاؤ جلدی جاؤ اے سالبہ نو تلاش کر کے لے کر کے آؤ جنگلاں دے اندر چلے جاؤ کیتے تے تانوں سالبہ مل جائے گا اے جناب ٹرے نے ٹردیاں پہاڑاں دے اندر تلاش کی جا رہے نے کیتے سالبہ کدھر گیا ہے اے نوجوان نو تلاش کیتی جا رہے نے کردیاں انہاں نو ایک چرواہے دے نال انہاں دی ملاقات ہو گئی ہے چرواہے دے کول آئے نے آ کر کے کہن لگے حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہن لگے اوے چروایا تو ایک نوجوان نو دیکھیا ہے جیڑا ایتھوں گزریا ہوئے کسے نوجوان نو دیکھیا ہوئے اے کہن لگا یار دیکھیا تے ہے ایک نوجوان ہے او پہاڑ دی چوٹی دے اوتے بیٹھ کر کے روزانہ آ کر کے روندا ہے تے پھر شام جدو ہو جاندی ہے تھلے اتر کے آ کے میرے کولو بکریاں دا دودھ پی کر کے پھر اتے چڑھ جاندا ہے ایسے طرح رو کر کے زندگی گزارے آئے ایسے طرح رو کر کے اپنی زندگی دے دن گزارے آئے روندا ہے سارا دن روندا ہے رو کر کے دعاواں کیتی جا رہے اللہ میں گناہ کر بیٹھے ہاں اللہ میرے گناہ نو معاف فرما دے اللہ میں زیادتی کر بیٹھے ہاں اللہ میری زیادتی نو معاف فرما دے کام کی کیتا ہے وہ ایک ہی نظر پئیے اور دے ہوتے لیکن نوجوانوں جنگلاں دے اندر ڈیرے لگا چھڑے جنگلاں دے اندر زندگیاں گزار رہے نے گزار دیاں حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہنے لگے اچھا جدوں پھر اترے نا پھر تو سانو دسی پھر اسی انہوں گرفتار کریں گے اے جناب ایسے طرح کر دیاں شام دا ویلا ہویا
اے نوجوان پہاڑی تو تھلے اتریا اس چرواہے دے کول آیا اتنے آ کر کے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے انہوں نے پکڑ لیا، پکڑ کر کے کہنے لگے آؤ تینوں پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول لے کر کے چلنے آ۔ اے کہنے لگے نا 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 میں نہیں جانا، میں نہیں جانا۔ اے جدوں پہاڑ تو اتریا ہے نوجوان سی چنگی باڈی صحت والا، جدوں حضرت عمر نے دیکھیا ہے رو رو کر کے غمی دے اندر اے دا جسم چوزے دی طرح سک کر کے ایک چوزے دی طرح بن چکیا ہے، رو رو کر کے اے دا جسم اس طرح چوزے دی طرح بن چکیا ہے۔ حضرت عمر کہنے لگے تینوں پیغمبر علیہ السلام دے کول لے کر کے چلنے آ۔ اے کہنے لگے نا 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 میں پیغمبر دے کول نہیں جانا، میں پیغمبر نو جا کر کے منہ کس طرح دکھاواں گا؟ گناہ کی ہویا ایک نظر پئیے، ایک نظر دے پاروں اینا رو رہے نے، ایک نظر دے پاروں اینا کھپا رہے نے، ایک نظر دے پاروں اینا رو رہے نے۔ کہنے لگے عمر میں پیغمبر نو جا کر کے منہ کی دکھاواں گا، میں پیغمبر دے سامنے کس طرح جا کر کے کھڑا ہواں گا؟ حضرت عمر کہنے لگے تینوں چار پائی دے اوتے رکھ دینے آ۔ اے کہنے لگے نا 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 اے نہیں ہو سکدا، میں چار پائی دے ہوتے نہیں پہنا، مینو اس طرح کرو تھلے لمحہ پا دیو۔ تھلے لمحہ پہ گئے، میرے پیغمبر علیہ السلام نو خبر پہنچی ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے۔ میرے پیغمبر نے آ کر کے سالبہ نو دیکھیا جیڑا نوجوان ہسان دی مسکران دی زندگی گزارن والا اج چوہے جتنی زندگی لے کر کے پہ آئے، چوزے جتنی زندگی لے کر کے، چوزے جتنا جسم لے کر کے پہ آئے، میرے پیغمبر تھلے تشریف فرمان ہے۔ میرے پیغمبر نے اے دے سر نو اٹھایا اپنی جناب ران دے ہوتے رکھیا۔ حضرت سالبہ کہنے لگی اللہ دے پیغمبر میرے سر نو تھلے اتار دیو، اے گناہگار سر تواڈی ران دے ہوتے میں رکھنا گوارا نہیں کردا، میں رکھنا گوارا نہیں کردا۔ اللہ دے پیغمبر میں گناہ کر بیٹھیاں، میں زیادتیاں کر بیٹھیاں، اوے جنہ دیاں ایک نظراں پہ جان انہاں نو دنیا دے اندر جینا حرام بن جائے، اوے جنہ دیاں ایک نظراں گناہ ول پہ جان انہاں دیاں زندگیاں مجبور بن جان۔ ادھر جناب لوگ تے دن رات ایک کر رہے ہیں گناہاں دی زندگی دے اندر، بدکاریاں دی زندگی دے اندر، نوجوان غرق ہو گئے اے فیس بک اے انٹرنیٹ دے چکر اندر۔ اوے ادھر ایک گناہ ہویا پیغمبر دا صحابی اے مدینہ چھوڑ کر کے جنگلاں نو ٹر گیا، لیکن اج جناب شریعام تصویراں اٹھان گے، تصویراں لین گے، او میں فلاں کنجری دے نال کنجر کھڑا ہے، فلاں بغیرت دے نال فلاں میں بھی بغیرت بن چکیاں، فلاں بے حیا دے نال میں بے حیا بن کر کے میں بھی جناب تصویر اتاریا، او فلاں گلوکار او دے نال میری تصویر آ گئی ہے میں تصویر اتاریا۔ ادھر دیکھو پیغمبر دا صحابی ایک نظر پئیے تے دنیا اندر جینا حرام ہو گیا، گھر دے اندر رہنا حرام ہو گیا، جنگلاں دے اندر ڈیرے لگا لے، میرے پیغمبر دی ران دے اوتے سر رکھے آئے، سر رکھ کر کے پے نے۔ کچھ دیر گزری ہے، آقا فرمان دینا اے سالبہ تو کی چاہنا ہے؟ سالبہ کہنے لگے اللہ دے پیغمبر اللہ دے کولوں دعا کر دیو اللہ میرے گناہ نو معاف فرما دین۔ آپ علیہ السلام نے فرمایا سالبہ مینو امید ہے، مینو یقین ہے انشاءاللہ اللہ تیرے گناہ نو معاف فرما دین گے، اللہ تیری اس بدی نو معاف فرما دین گے۔ ایسے طرح کر دیا تھوڑی دیر گزری ہے، اے سالبہ کہنے لگے اللہ دے پیغمبر میرے جسم اندر اس طرح ہے جس طرح میرا جسم چیونٹیاں کھا رہی ہیں، میرے جسم دے اندر اس طرح محسوس ہو رہا ہے۔ آقا فرمان دینے سالبہ مینو اس طرح لگدا ہے جس طرح تیرے زندگی دے آخری دن بالکل قریب نے، سالبہ ہن تو اللہ نو پیارا ہو جائیں گا۔ ادھر میرے پیغمبر نے کلمہ پڑھایا، کلمہ پڑھ لیا، کلمہ پڑھن تو بعد اے دی روح پرواز کر جاندی ہے۔ اے نوجوان اسے غم اندر سک سک کر کے چوزے دی باڈی لے کر کے ڈر ڈر کر کے رو رو کر کے اللہ نو پیارا ہو گیا، اے دی روح پرواز کر گئی۔ جدو جناب اینو غسل دیتا گیا، اے دے کفن دفن دا انتظام ہو گیا، قبرستان والے ٹر پے، میرے پیغمبر اگلے پیران دے ہوتے ٹری جا رہے ہیں، اگلے پیران تو مراد اپنے جناب پیران دیاں انگلیاں دے ہوتے ٹر رہے ہیں۔ عمر کہنے لگے پیغمبر سونے ہو اے کس طرح ٹوری جا رہے ہو؟ آقا فرمان دے نے عمر
اس جنازے دے اندر فرشتیاں دی اتنی تعداد ہے، فرشتیاں دی اتنی تعداد ہے کہ میں محمد نو بھی جگہ رکھن واسطے، پیر رکھن واسطے جگہ موجود نہیں ہے، میں اس طرح اپنی پیراں دی انگلیاں دے اوتے ٹوریا۔ اوے جوانو ایسی توبہ کر لے، اس جوانی دے اندر اللہ دی قسم رب دے سامنے رونا، اس جوانی دے اندر اے جوانی کنجراں مراسیاں دے نامے نہ لگا، اے جوانی اوے رب دے نامے لگا دے، اے جوانی انہاں گلوکاراں دے نامے نہ لگا، اے ٹک ٹاک دے نامے نہ لگا، اے جوانی رب دے نامے لگا دے، رب تینوں جنتاں دا مہمان بنا دین گے۔ ایسے لوگ بھی دنیا اندر موجود نے اللہ اللہ کرنے والے، اور اے تھوڑا نوجوان ہے، سونا سنکھا ہے، لیکن ایک نظر پئی ہے، ایک نظر دے پاروں اپنا علاقہ چھوڑ گئے، گھر بار چھوڑ گئے، جنگل اندر جا کر کے ڈیرے لگا لے، حتیٰ کہ پھر بھی دل اندروں ڈرنا ختم ہویا۔ اوے اللہ پتہ نہیں معاف کرے گا یا نہیں کرے گا، اللہ میری توبہ قبول کرے گا یا نہیں کرے گا، سکھ سکھ کر کے رو رو کر کے حتیٰ کہ اللہ نو پیارے ہو گئے۔ اوے توبہ ہوئے تے ایسی ہوئے، اوے دنیا دے اندر آئے ہیں لوگ خوشیاں منا رہے سن، اوے فلان دے بیٹا پیدا ہوئے، خوشیاں دیو، اوے مبارکاں دیو، کاش مزہ یہ دے اندر ہے اسی دنیا اندروں جائیے ہر بندہ ساڑھے غم اندر رو رہا ہو، یار او فلانا نوجوان بڑا چنگا سی، فلانا بابا بڑا چنگا سی، نیک سی، نمازی سی، تہجد گزار سی، ایویں لوگ سانو یاد کر کر کے رون، پھر مزہ ہے زندگی گزارن دا۔ خدا را ایسی زندگی گزارو، اللہ رب العالمین دے نال اپنا پیار پالو، رب اج بھی ہوئی ہے، کل بھی رب ہوئی سی، اج بھی رب دے نال پیار پالو، انشاءاللہ اج بھی رب وہ بخشن دے اتے قادر ہے، وہ غفور الرحیم ہے۔ گناہ ہو گئے، غلطیاں ہو گئی، اللہ انسان ہونے دے ناتے گناہ غلطیاں کر بیٹھنے ہاں، اللہ ساڑھے سارے دے گناہاں نوں معاف فرما، اللہ ساڑھے اتے اپنی خاص رحمتہ نازل فرما، دعا ہے اللہ سن سیمانے اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔